ਤੁਹਾਡੀ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਖੁਸ਼ ਨਸੀਬੀ ਹੈ کہ تسی انشاءاللہ اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر 4.5 آیات دا ترجمہ بھی سنو گے اور تفسیر بھی سنو گے تے سونی جی میں دعا نہ کر دیاں اللہ اس قرآن نو ساڈے واسطے سفارشی بنا کے اللہ جنت دا ذریعہ بنا دے اینا میرے بچیاں تو لے کے آخر تک اللہ انہاں جو جنہیں کو رمضان اندر ایک آیت بھی پڑھی ہے نا میرے جے غافل بھی بیٹھے ہون گے ورنہ زیادہ تھی وہی نے جنہوں نے ماشاءاللہ راج راج قرآن پڑھے ہے اللہ جنہیں پورے رمضان چ ایک بھی آیت پڑھی ہے نا تینوں راضی کر لئی تو کمیاں پوریاں کرنے والا رب ہے اللہ اپنی رحمت دے نال دی ایک بڑی آیت نو بھی قبول کر کے اللہ جنت دا ذریعہ بنا دے لو جی بڑی توجہ ماشاءاللہ بیٹا ایکو ذرا نا ہلکی کر اللہ تعالیٰ فرماندے نے وَقَدْ آتَيْنَاكَ مِن لَّدُنَّا ذِكْرًا اے میرے سونے حبیب علیہ السلام وقد اور تحقیق آتیناک ہم نے دی ہے تجھے من لدنا خاص اپنی طرف سے ذکرا ایک نصیحت ایک یاد دہانی اللہ تعالیٰ فرماندے نے میرے سونے نبی پاک علیہ السلام جی اسی نا تانوں خاص اپنے ولوں نا ایک بڑی بہترین جئی یاد دہانی دیتی ہے ایک بڑی بہترین نصیحت عطا کیتی ہے من اعرض عن تے جس بندے نے اس یاد دہانی تو منہ پھیر لیا ساڑی اس نصیحت والوں نے کنڈ کر دیتی سنی انسنی کر چھڑی فَإِنَّهُ يَحْمِلُ يَوْمَ الْقِيَامَةِ وِزْرًا پس بے شک وہ اٹھائے گا قیامت والے دن بہت بڑا بوجھ جنہیں ساڑی نصیحت نو کنڈ کیتی ساڑی یاد دہانی دی پرواہ نہ کیتی اللہ فرماندے نے وہ قیامت والے دن بڑا بھار اٹھائے گا خالدین فی اور میرے ال ویکھیو وہ ہمیشہ رہے گا اس بوجھ کے تلے فرمایا وہ پھر بھار وہ تو لاواں گے نہیں دبیا رہے گا اس بھار دے تھلے وَسَاءَ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ حِمْلًا اور یہ بہت برا اور بہت بڑا بوجھ ہوگا قیامت والے دن جو بندہ یہ بوجھ اٹھائے گا یوم ينفخ فی الصور جس دن پھونکا جائے گا سور میں وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا اور ہم اکٹھا کریں گے جرم کرنے والے لوگوں کو قیامت والے دن نیلا پیلا بنا کر ان کی آنکھیں نیلی پیلی ہوں گی یتخافتون بینہم وہ ہوڑی ہوڑی دیسی ترجمہ سنو چپ کے ہوڑی ہوڑی آپس میں باتیں کریں گے پار چکیا ہوئے گا دبے ہون گے تے آپس پتہ کی گلاں کرنگے اِلَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا نہیں ہو تم ٹھہرے دنیا میں مگر 10 دن یار دنیا تے اسی بالکل ٹھہرے ہی کوئی نہیں ہے میں بس گئے ہیں تے آ گئے ہیں تے آسی کی ظلم کر لیا اللہ پاک دے حضور میں دعا کرنا سونی جی آمین کیوں اللہ اہی دے دنیا دے پار نہیں چک سکتے سانو قیامت دے پاراں تو بچائیں لو جی ایدہ ہو گیا ہے 4.5 ایتاں دا لفظی ترجمہ ہون میں تو انو ایتاں دی سنانی ہے تفسیر لیکن تھوڑیاں جیاں چونکہ رمضان نواں گزرے ہے تے میں رمضان المبارک تو بعد چند تمہیدی باتاں تو اڈے نال کر لاں بڑی کسرت نہ لائے ہو محبت نہ لائے ہو کسے ایک درویش دی آمین قبول ہو گئی نا اور اللہ پاک نے لازمی قبول بیٹے ڈبلنگ ختم کر اور انشاءاللہ میرے اللہ تبارک و تعالی نے ڈبلنگ دی ختم کر اللہ تبارک و تعالی نے انشاءاللہ آمینو قبول کرنا ہے لو میں دعا کرنا الہ العالمین ساڑھا آج دا خطبہ ذریعہ نجات بناتے حضرات عزیز وقار تسی ماشاءاللہ تبارک اللہ جیڑے جذبے دے نال نیکیاں کر دے رہے ہو نا اسے جذبے تے تسلسل دے نال نیکیاں کر دے رہو اور میرے حال ویکھو اور نیک ہونا بڑی عزت والی گل ہے حاجی صاحب
नेक होना बड़ी इज्जत वाली गल है। नेक होना, नेक पसंद होना, नेकां नाल प्यार करना, नेकियां करदियां रहना, बस तसलसल ते शौक दे नाल करदे रहो। उहदी वजह है कि नेकियां दा इत्थे भी फायदा है ते उच्ची बोलो नेकियां दा, नेकियां दी इत्थे भी बरकत है। हज़रत साहब तुहानूं नहीं पता जिहड़ियां नमाज़ां पढ़दे हो इहदी वजह तो तुहाडी जिंदगी च किन्ना नूर है ते अल्लाह इहदी बरकत नाल तुहाडी जिंदगी दे किन्ने नेरे मकांदा है। माँ जी तुहानूं पता लग जाए तुसीं सजदे चों सिर ना चुको। बस नेक होना बड़ी गल जे, बड़ी वड्डी पोस्ट जे कि तुहाडे बारे कोई बंदा कहे इधर वेखो ए नेक नौजवान है, नेक इंसान है। वरना शेख साहब अक्सर लोगों के बारे यही गवाही है, अब मुनाफिक आदमी है, यह जुगतबाज आदमी है, यह झूठा बंदा है यार, और दफा करो जी ढिड दा पलीद आदमी है। अगर खलके खुदा नेक बंदे तुहाडे बारे कहना नेक इंसान है यार, यह नेकी पसंद आदमी है, तो यह तुहाडी बहुत बड़ी जित है। इनू रगबत ना करते रहो, जज्बे नाल करते रहो और तसलसल ना करते रहो। और नेकियां पता किन्ने तसलसल ना करनियां ने। अल्लाह पाक ने नबी अलैहिस्सलाम नू पता की फरमाया, वलक़द नअलमु अन्नका यज़ीक़ु सदरुका बिमा यक़ूलून फसब्बिह बिहम्दि रब्बिका वकुम मिनस साजिदीन वाबुद रब्बक हत्ता यातियकल यकीन। अल्लाह फरमाते ने सोनियो मैनू पता है तुसीं इन्हां नू तौहीद वल बुलांदे हो, ध्यान करियो, तौहीद वल बुलांदे हो, नमाज वल बुलांदे हो, रब वल बुलांदे हो। आ जिहड़ियां गल्लां करके तुहाडे सीने नू तकलीफ देंदे ने ना, मैनू अल्लाह नू सारी खबर है। और तुहाडा सीना किस वेले तंगी महसूस करदा मैनू ओहदा भी इलम है। फसब्बिह बिहम्दि रब्बिका वकुम मिनस साजिदीन। सुनिया सुभान अल्लाह बाबे हमदे ही पढ़दा रहा कर ते सजदे करदा रहा कर। किन्नी देर तक? वाबुद रब्बका हत्ता यातियकल यकीन। हत्ता के सजदा करदियां करदियां सुनियो तुहाडी मेरे नाल मुलाकात हो जाए। यार मैं दुआ ना करदा अल्लाह सजदे दी मौत देई। जुमा मैं थोड़ा पढ़ाना है तो दुआवां में इंशाअल्लाह बहुतियां करनियां ने। अल्लाह वुजू की हालत च मौत देई। अल्लाह पाक सानू इबादत की हालत अंदर अपने जनाब नाल मुलाकात करन दी तौफीक अता फरमाई। और मेरे प्यारे भाईओ बड़ियां लहरां पैरां होनियां ने, बड़ियां टौरां होनियां ने। इधर वेखो और रोजियां का मुल पैना है, तरावियां का मुल पैना है। आ माशाअल्लाह इमाम दे आउण तो पहले जेड़े मस्जिद च आ जांदे हो इन्हां गल्लां दा मुल पैना है। फरमाया माशाअल्लाह कल क़यामत वाले दिन यसा नूरुहुम बैना ऐदीहिम व बिअयमानिहिम यक़ूलूना रब्बना अतमिम लना नूरना वग़फिर लना इन्नका अला कुल्लि शैइन क़दीर। अल्लाह पाक फरमाते ने जेड़े नेकियां करने वाले बंदे ने इन्हां दे चेहरे भी नूर वाले होणगे, इन्हां दे लिबास भी नूर वाले होणगे। तुहाडे बारे रब कह रहा है क़यामत वाले दिन इन्हां दे मिंबर भी नूर वाले होणगे। फरमाया रहमान दे सज्जे बन्ने होणगे ते अल्लाह नूर दे मिंबर, अल्लाह नूर दे मिंबर अता कर दे। जिस दिन पेशी सोने रब दे हुजूर होसी। तवज्जो करना, नेकियां करदियां रहना, नेकियां करदियां रहना। नागा ना करना नमाज़ां अंदर, नागा ना करना तिलावतां अंदर। जिवें रमज़ान अंदर घरां च कुरान खोलते रहने, कुरान खोल के रखियो। क्यों? ओए जिस दिन पेशी सोने रब दे हुजूर होसी तेरी शक्ल ते तेरा चेहरा नूरो नूर होसी। मिल सी रहमत तैनू सोने रहमान रहीम वल्लों, दीदार सोने आका दा तैनू जरूर हो सी। सलामुन अलैकुम। और रोज़े रखने वाले हो और नमाज़ां पढ़ने वाले हो और मरकज़ बिलाल नू आबाद करने वाले हो,
دین دا محل کھڑا کرنے والے ہو، جمعہ پڑھن والے ہو تے جمعہ پڑھان والے ہو، ذرا میرے ول ویکھے آجے او وقت آن والا ہے جس دن پتا اعلان کی ہوئے گا، فرشتے صفاں دے اندر کھڑے ہون گے تے اعلان کر رہے ہون گے، میرے تے تواڈے بارے کہہ رہے ہون گے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ سلامتیاں ہوئے ہس دے مسکران دے اللہ پاک دیاں جنتاں دے مہمان بن جاؤ، اللہ پاک دیاں رحمتاں دے مہمان بن جاؤ۔ لو ذرا سونے جے منہ نہ سونی جی آمین کہو ہاں اللہ سانو قیامت والے دن فرشتیاں کولو اعلان سنن دی توفیق دے دے۔ اللہ جاندہ جی وہ فیصلہ آبادی ہو بڑا نشہ جے اے سلام اندر جدوں فرشتے کہن گے سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اچھا میں نے ایک بھلیکھا دور کراں، کئی بندے پتہ کی آندے نے شیخ صاحب میں سیاںیاں بندیاں نوں یہ گل کردیاں سنیا ہے، وہ آندے نہیں سانوں کوئی فرق نہیں پیندا، نماز پڑھیے نہ پڑھیے، روزہ رکھیے نہ رکھیے، قرآن پڑھیے نہ پڑھیے، مسیتاں بنائیے نہ پڑھائیے، نیکی کریے نہ کریے، سانوں نہیں کوئی فرق پیندا، ساڈی روٹی بوٹی چلدی ہے پئی۔ اور پتر دھیان کر میرے وال، حرام تے حرام کری جانا ہے، ظلم تے ظلم کری جانا ہے، بغاوت تے بغاوت کری جانا ہے، آواز ہلکی بیٹے، نافرمانی تے نافرمانی کری جانا ہے تے کہنا فرق نہیں پیندا۔ جملہ دے چلا میرے ویکھی بیٹا ہجے یوم الفرقان فرق پین والا دن آیا ہی نہیں، اچھی بولو اجے فرق پین والا دن اجے تے امتحانی سینٹر چ بیٹھے ہیں، جدن فرق پین والا دن آنے نا اللہ فرماندے نے لواحۃ للبشر نزاعۃ للشوا، تو انہیں فرق نہیں پیندا۔ لفظی ترجمہ قرآن دی آیتاں دا سورت معارج اور سورہ مدثر دی آیت، اللہ فرماندے نے ظلم تے ظلم کرنا ہے، حرام تے حرام کرنا ہے، بغاوتاں تے بغاوتاں کرنا ہے، تے انہاں فرق نہیں پیندا۔ جدن فرق پین والا دن آئے گا نا تیری چمڑی اسی ساڑ کے رکھ دیاں گے، تے جویں کباب نو کوڑیاں تے بھنی دا نا، اللہ پاک فرماندے نے تیری چمڑی نو اسی اسی طرح بھن کے رکھ دیاں گے، ٹکا بوٹی تیری بنا کے رکھ دیاں گے، تو انہاں فرق نہیں پیندا۔ آفَنَجْعَلُ الْمُسْلِمِينَ كَالْمُجْرِمِينَ۔ فیصلہ آبادیوں میں تے طالب علم تو انہوں قرآن ہی سنانا آیا، سورت قلم دی ایت دا ترجمہ کر جا کے پڑھے آجے، فرمایا آفَنَجْعَلُ الْمُسْلِمِينَ كَالْمُجْرِمِينَ مَا لَكُمْ كَيْفَ تَحْكُمُونَ۔ کی سمجھ دے ہو بدماشیاں کرنے والے، عیاشیاں کرنے والے، بے نماز حرام خور تے ٹھنڈے پانی نہ وضو کر کے تے 13-14 گھنٹے دے روزے رکھن والے، کی سمجھ دے ہو اسی ایک لین اندر کھڑیاں کر دیاں گے کہ ہو جیاں بونگیاں مار دے جے تے کہ ہو جیاں ظلم والیاں گلاں کر دے جے۔ اللہ فرماندے نے اجے تے فرق پین والا دن ہی نہیں آیا، اور فیصلہ آبادی ہو سورہ یاسین آ گئی ہے نظراں دے اگے، اللہ فرماندے نے جدوں فرق پین والا دن بڑی اڈی چوک کے کہنا نا مینوں فرق نہیں پیندا، میں ٹھگی کرنا، میں ظلم کرنا، میں لوکاں دے حق مارنا، میں ماں رلانا، باپ رلانا، نمازاں ضائع کرنا، کہنا نا اڈی چوک کے فرق نہیں پیندا۔ اللہ فرماندے نے فرق پین والا جے دن ہی نہیں آیا، جدن فرق پین والا دن آئے گا نا اودن میں کہاں گا وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ
अल्लाह कहेगा मुजरमो दुनिया च मेरे नेक बंदियां नाल रल मिल के रहिंदे सो पता नहीं सो लगन देंदे अज मेरे नेक बंदियां दियां सफ़ां तो दफा हो जाओ अज मेरे नेक बंदियां दियां सफ़ां चो अलग हो जाओ वमताजुल यौमा अय्युहल मुजरिमून। हज़रत जी वकार आओ मैं हुण 4.5 आयतां दा तर्जुमा करा। फरमाया वक़द आतैनाका मिन लदुन्ना ज़िक्रा सोहणियो मेरे वल्लों याद दहानी आ गई है कि मेरी अदालत अंदर तुसी पेश होना है मेरे वल्लों याद दहानी आ गई है तुसी मेरे कुटहरे अंदर पेश होना है मेरे वल्लों याद दहानी आ गई है कि तुसी मेरे सामने आके हिसाबो किताब देना है। कुरान सुनियो फरमाया मन मन आरज़ा अनहु जिन्ने मेरी याद दहानी तो एराज कर लिया फ़इन्नहु यहमिलु यौमल क़यामत विज़रा ओ दुनिया दियां सारियां बदियां ते गुनाहां दा भार चुक के आएगा खालिदीना फीहे। इत्थे ते बदियां बदकारियां कुंडे ला के करना है इत्थे ते जुल्म करना है ते अफसर तेरे हाथ अंदर ने इत्थे ते जवानी दा जोर है ते पैसे तेरे हाथ अंदर ने खालिदीना फी। फरमाया उस भार दे थल्ले बंदा दबिया रहेगा वसालहुम यौमल क़यामत हिमला यौम युनफ़ख़ु फ़िस्सूर व नहशुरुल मुजरिमीना यौमइज़िन ज़ुरक़ा। यतखाफ़तून बैनहुम इन लबिस्तुम इल्ला अशरा। और लोगों फर्क ते बड़ा पैना है। अल्लाह दा कुरान पढ़ो अल्लाह फरमांदे ने जेड़ा मेरी हदायत दी कदर नहीं करेगा उन्होंने मैं गूंगियां करके बहरियां करके मुद्दा करके सिर दे बल क़यामत वाले दिन चला देंगा। ते सहाबा कहन लगे अल्लाह दे नबी सिर दे बल बंदा किवें चलेगा। फरमाया जेड़ा अल्लाह लत्तां ते चला सकदा है वो अल्लाह मुजरम बंदियां नूं सिर दे बल उंदियां भी चला सकदा है। अज जेड़ा बंदा कहंदा ना मैनू फर्क नहीं पैंदा फरमाया मैं उन्होंने सर दे बल उल्टा उंदा करके क़यामत वाले दिन चलावांगा। और जेड़े लोग मिंबरां ते खड़े होके हक बयान नहीं करते तौहीद बयान नहीं करते सुन्नत बयान नहीं करते फरमाया कल क़यामत वाले दिन ऐसे मौलवियां नूं अग दी लगाम पहनावांगा। अगर कोई मौलाना साहब हलवे की प्लेट की खातर समझते हैं ना कि मैं हलवे की प्लेट की खातर नसराने की खातर मैं अगर हक छुपा लिया तो फर्क कोई नहीं पिया मौलाना साहब अजे फर्क वाला दिन नहीं आया। फरमाया जेड़े दुनिया के हक छुपाते रहे असी इन्हां लोगों नूं अग दी लगाम पहनांगे। बाबा जी कई गल्लां लोग आंदे ने मैं सूतरमंदी बैठा जी मैं तो सूदी कारोबार करना मैनू तो कोई फर्क नहीं पिया मेरी कोठी भी है तो मेरी गड्डी भी है। अल्लाह ताला फरमांदे ने फर्क पैन वाला दिन नहीं आया सूद खरा ते सूदिया जो मेरी बारगाह के अंदर आएगा ना तेनू शैतान मखबूतल हवास बनाएगा। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आए फरमाया ऐसा बंदा कल क़यामत वाले दिन मखबूतल हवास हो के अल्लाह की बारगाह पेश किया जाएगा। मखबूतल आवाज का की मन मत वजी होएगी। जेड़ा बंदा कहंदा ना मैनू फर्क नहीं पैंदा मैं बदअहदी करना वादे तोड़ना मुआहदे तोड़ना फरमाया लिकुल्ले गादिरिन लवाउन इंदा इस्तेही। सही बुखारी अंदर मैं पढ़ रहा था कि जेड़ा हर बदअहद बंदा होएगा ना ओदी पुछत ते अल्लाह पाक कल क़यामत वाले दिन जिल्लत दा झंडा गड़ देवेगा। मेरियो माओ मेरियो बहनों मेरे बुजुर्गों मेरे भाइयों मैं अज दे खुतबे अंदर बलाल मरकज़ बलाल अंदर इन्ना ही पैगाम देन लगा। इधर वेखो इन्ना गल्लां च ना आया जे इन्ना हरामखोर यारां दे हत्थे ना चढ़िया जे इन्ना हरामखोर ते गाफल बंदियां दे पिछे ना लगे जे जेड़े आंदे ने फर्क नहीं पिया। बड़ा फर्क ही दस तेरे घर चों हया ही उठ गई है इस तो वड्डा फर्क केड़ा है। तेरे पेट चों तेरे घर चों तेरे कारोबार चों हलाल ही उठ गया दस इस तो वड्डा फर्क केड़ा है। सारे मामले ही बरकत वाले उठ गए ने इस तो वड्डा फर्क केड़ा है। अल्लाह ने तेरी पिशानी सजदे लई पसंद नहीं की दस इहदे नालों वड्डा फर्क केड़ा है। फरमाया कल क़यामत दा दिन होएगा नीले पीले चेहरे ते शक्लां लैके मेरी बारगाह अंदर
پیش ہون گے. لو لوگوں میں آخری 5 گلاں کر کے تے انشاءاللہ نماز کھڑی کر دینا. پر سونی جی محبت نہ من کہو اللہ قیامت دی ذلت تو بچا لیں. اور یار اللہ معاف کرے. کنے جانے بیٹھے ہو؟ 500-700 بیٹھے ہو گے. ایتھے اگر کوئی بندہ لو لوہان ہوئے, ایتھے اگر کسے بندے تے کوئی ذلت آ جائے, 500-700 بندے دی ذلت برداشت نہیں ہوندی. تے 5 طرح دے بندیاں دا میں تانوں ذکر سنا دینا جڑے قیامت والے دن بوجھ اٹھا کے اللہ دی بارگاہ دے اندر آن گے, ذلیل و خوار کر دیتے جان گے. سب نالوں پہلی گل اللہ پاک نے سورہ طٰہٰ دے اندر بیان فرمائی ہے. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. فرمایا نماز کے اندر غفلت نہ کرے آجے تے قرآن اندر غفلت نہ کرے آجے. جیڑا بندہ نماز تے قرآن چھڑ دیندہ ہے نا یا ایدے اندر غفلت کردہ ہے نا, اینا فرق پائے گا. اللہ فرماندے نے او قرآن چھڑنا لیا, نماز چھڑنا لیا, میں تینوں قیامت تال دن انا کر کے اٹھاواں گا. اگر کوئی حافظ قرآن میرے خطبہ جمعۃ المبارک اندر بیٹھا ہے اور انہوں منزل بھول گئی ہے, اگر کوئی یوٹیوب پہ حافظ قرآن میری گل سنے اور انہوں منزل بھول چکی ہے, میں رب دا واسطہ دے کے کہنا بیٹا تو حفظ کر کے میڈیکل سٹور تے بہ گیا ہے, تو حفظ کر کے کپڑے والی دکان تے بہ گیا ہے, اور تو انہاں گولیاں دی خاطر اور انہاں کپڑیاں دی خاطر رب دا قرآن بھلا دیتا ہے. فرمایا کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسیٰ. جے میں تو دنیا تے میرا قرآن بھلا دیتا ہی نا, کل قیامت والے دن میں تیرا رب بھی تینوں انجی بھلا دیاں گا. بیٹے میں رب دا واسطہ دے کے کہنا حفظ قرآن بہت بڑا شرف ہے. ایک پاؤ ادھا پاؤ, ایک پارا ادھا پارا بیٹا ڈیلی پڑھدا رہا کر, اللہ اونچیاں منزلاں دے گا. ورنہ فرمایا جڑا نماز تو کنڈ کرے تے کوئی مینوں فرق نہیں پیندا, جڑا بندہ قرآن تو کنڈ. اوے گل سنو بزرگو, روزانہ ویکھو موت تے ہونی ہے, روزانہ کوئی 2 آیتاں زبانی حفظ کر لیا کرو. اپنی بہو دے کولوں, اپنے بیٹے دے کولوں, مسجد دے امام دے کولوں ڈیلی کوئی چند آیتاں قرآن دا ترجمہ پڑھ لیا کرو. فرمایا جنہ بندیاں نمازاں چھڑ کے قرآن چھڑ کے گلاں کردے پھردے نے نا, سانوں فرق نہیں پیندا. اللہ کہندے نے انیاں کر کے اٹھاواں گا. سونی جی آمین کہو. اللہ موت دی حالت اندر ہی نماز نہیں سارے بولے اللہ آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق عطا کری. اللہ سونے قرآن پڑھ دیا موت عطا کری. اور بڑے خوش نصیب ماں باپ نے جنہاں نے اپنے پوتے دوتے پتر بچے قرآن دے حوالے کیتے نے. اللہ ساڑے بچیاں نو قرآن دا امام بنا دے. یتخافتون بینہم ان لبثتم الا عشرا. فرمایا میں نیلے تے پیلے کر کے اٹھاواں گا تے کہن گے دنیا تے انجی لگ دے جے میں 10 دن رہ کے آئے ہاں. آؤ لوگو جڑی میں دوسری گل کر لگا, نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو 10 بندیاں دی ذمہ داری ملی, اوے فیصلہ بادیو اللہ دا واسطہ ہے نا گلاں تے اج ہی غور کر لو. ورنہ جے میں میرے جمعے پڑھان اندر شک کوئی نہیں, تہاڈا جمعہ پڑھن اندر شک کوئی نہیں, انہاں حالتاں اندر بھی کوئی شک نہیں. فرمایا جس بندے نو اللہ پاک نے 10 بندیاں دا ذمہ دار بنایا, 10 بندیاں دی ذمہ داری رب نے دتی, تے نبی پاک فرماندے نے او قیامت والے دن اٹھے گا. میرے ال ویکھیو انجو دے ہاتھ اللہ پاک نے پیچھے بننے ہون گے. اگر کوئی ایس ایچ او گل سن رہا تے دھیان نہ سن لے, کوئی جج گل سن رہا تے دھیان نہ سن لے, اگر کسی سکول دا پرنسپل گل سن رہا تے دھیان نہ سن لے, اگر کوئی گھر دا سربراہ سن رہا تے اوے وزیر اعظم جنوں آندے ہو نا, تسی کی سمجھتے ہو وزیر اعلیٰ تے وزیر اعظم تے وزیر قانون ہونا یہ ریفریشمنٹ ہے, یہ کوئی انجوائمنٹ ہے, یہ کوئی دنیا دا چسکا تے نشہ ہے؟ انہاں سارے دے ہاتھ اللہ پاک نے گردن دے پیچھے بننے ہون گے. ممبر تے کھڑا تانوں حدیث
سنا رہے ہیں, کوئی SHA SHO, کوئی MPA, کوئی MNA, کوئی وزیر ایسا نہیں ہوئے گا جہدے ہاتھ نہیں بننے ہون گے. فرمایا فقاہو عدلہو, جے تے اللہ پاک دی مخلوق دے معاملے اندر اللہ دے کولوں ڈردا رہا ہوئے گا, ہاتھ کھول دیتے جان گے تے جنت وال ٹور دیتا جائے گا. فرمایا اوبکہو جورہو, تے جے MPA بن کے, MNA بن کے, ناظم بن کے, SHO بن کے, وزیر بن کے, کان کھولیو, لوگاں تے ظلم کردہ رہا ہوئے گا. فرمایا انہاں بننے ہوئے ہتھاں دے نال اللہ اس بدبخت نو جہنم دا ایندھن بنا دین گے. کنے سیاسی قتل ہوندے نے میرے تواڈے ملک دے اندر, سرکاری محکمیاں دے اندر کنا ظلم ہوندا ہے. جڑے SHO صاحب, جڑے وزیر صاحب, جڑے منسٹر صاحب, جڑے جرنل صاحب, جڑے وڈیرے صاحب کہندے نے نا مینوں فرق نہیں پیندا. حضرت صاحب جی اجے فرق پین والا دن ہی نہیں آیا. سائیاں بن کے اپنی بارگاہ وچ پیش کرنا جدن فرق پین والا دن آنا ہے. اگر کوئی بندہ پوسٹ دے نشے اندر کسے تے ظلم کر, اوے وزیر دا معنی ہوندا ہے بوجھ. وزیر اعظم تسی سمجھ دیو کہ بڑی آسان کوئی پوسٹ ہے. وزیر اعظم دا معنی ہے سب تو وڈا بوجھ اٹھان والا. وزیر اعلیٰ دا معنی ہے سب تو وڈا بوجھ اٹھانے والا. اب پوچھ لو حضرت شیخ صاحب تو انہوں امام ابو حنیفہ دے بارے بھی دس دین گے, امام ابن تیمیہ دے بارے بھی دس دین گے, کئی ائمہ دے بارے دس دین سے انہوں نے کدی سرکاری عہدے قبول نہیں کیتے. کیوں؟ انہوں دیاں نظراں دے سامنے یہ حدیثاں سن. بھائی دنیا کھیڑ تماشا نہیں کہ بندہ کہے کہ پولیس میرے کولے, فوج میرے کولے, سپورٹر میرے کولے, ورکر میرے کولے, جو مرضی کر دیاں. فرمایا وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَبِثْتُمْ إِلَّا عَشْرًا. تنہائی دی زندگی بسر کر جو بڑی سونی جے. دیکھو خود نیک بن کے مر جاؤ, بچیاں نو نیکی دے کے مر جاؤ, اے کامیاب زندگی دے. چودر تو لین تو ڈرے آجے, وزارت لین تو بچی آجے, عہدہ لین تو بچی آجے, پوسٹ لین تو بچی آجے, کوئی ذمہ داری لین تو بچی آجے. نبی پاک فرماندے نے 10 بندیاں دی ذمہ داری, 10 بندیاں دی ذمہ داری لین والے بندے دا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہوں نے شہر چھڑ دیتے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ کہندا ہے کہ میں ظلم کری جاواں, قتل کری جاواں, جنوں مرضی چھڑ دیاں, جنوں مرضی پھڑ لاں, جد تے مرضی ظلم کراں, کل قیامت والے دن انہاں دے ہاتھ پیچھے بننے ہون گے. استغفر اللہ الیاذ باللہ. آؤ میں بخاری شریف دی مجمع زویدیہ کی تیسری حدیث بھی سناواں. نبی علیہ السلام نے فرمایا میرے زیابا میں اللہ دا دین تانوں دس دیتا جے, توجہ کریو, اللہ دا دین میں تانوں دس چھڑیا جے. کسے فیکٹری چو چوری نہ کریو, کسے میل چو چوری نہ کریو, کسے ڈیرے تو چوری نہ کریو, کسے دا اونٹ نہ چکے ہو, کسے دی بکری نہ چکے ہو, کسے دی گائے نہ چکے ہو. اللہ دے نبی علیہ السلام وجہ کی ہے, فرمایا جن نے کسے دی دنیا تے نحق شے چکی ہوئے گی, کل قیامت والے دن اس بندے نے او دی شے کندیاں تے اٹھائی ہوئے گی. فرمایا جے کسے دا اونٹ ہونے چکے ہے تے اونٹ ہو دے کندیاں تے ہوئے گا, آوازاں لگا رہا ہوئے گا. پیغمبر نے فرمایا گائے چکی ہوئے گی, گائے او دے موڈیاں تے ہوئے گی, بکری چکی ہوئے گی, بکری او دے موڈیاں تے ہوئے گی. حضرت جی تسی حیران ہوو گے, نبی پاک نے حدیث بیان کی تھی نا, صحابہ کہنے لگے ذالکا کذالکا, ذالکا کذالکا. اللہ دے نبی علیہ السلام ایدا انجام اے ہوئے گا, جے کپڑے چکے نے تے کپڑے موڈیاں تے لے کے آئے گا, فیکٹری میل چو چوری کیتی ہے, جو انہیں خرد برد معاملہ کیتا ہے نا دے موڈیاں تے ہوئے گا, جنہیں دنیا دے صاحب برابر نہیں کیتا, اور وہ چیخ چلا رہی ہوئے گی چیزوں دے موڈیاں تے, شور ڈال رہی ہوئے گی. ذالکا کذالکا انج ہوئے گا اللہ دے نبی. اور ڈکیتیاں کرنا پتر کوئی سوکھ آنا نا مینوں فرق نہیں پیندا, فرق والا دن ہی نہیں آیا. بدیانتیاں کرنا, ٹھگیاں کرنا تے کہنا فرق, بیٹا فرق والا دن ہی نہیں آیا. تینوں کنے آکھیا ایتھے فرق پینا ہے, ایتھے تینوں گڈی بھی ملے گی, کوٹھی بھی ملے
گی. جڈا وڈا لٹیرا بنے گا, جنی وڈی کرپشن کرے گا, جنہ وڈا کرپٹ انسان بنے گا, اوڈی وڈی گڈی ایتھے تینوں ملے گی. ایتھے نہیں فرق پینا. اللہ کے نبی انج ہوئے گا. اگلا ٹکڑا سنیا قرآن میرے ہاتھ اندر جے. کالا ای والذی نفسی بیدی, آپ نے فرمایا صحابہ اس ذات دی مینوں قسم جے جے دے ہاتھ اندر میری جان ہے, اللہ دی قسمیں انجی ہوئے گا. فیصلہ آبادی ہو تاڑے جو بندہ مینوں کھڑا ہو کے پوچھے ہو مولوی صاحب نہیں کتاباں لکھ دے ہو انہیں ملکاں جاندے ہو سب نہ بڑا بدبخت کیڑا ہے؟ اور بدبخت ہو جڑا بھین دا حق کھا کے مر گیا, جڑا کسے دی فیکٹری چو چوری کردہ مر گیا, مل چو چوری کردہ مر گیا, چندہ کھاندہ مر گیا, کسے دا حق لے کے مر گیا. سونی جی آمین کہو میرے سینے ٹھنڈ پوے. اللہ حق والیاں دے حق واپس کرن دی توفیق عطا فرما دے. اور مرکز بلال چو تو انو بلالی پیغام ہی ملنا ہے. اور مرکز پیغام بلال چو تو انو فکری پیغام ہی ملنا ہے. لوگو مت سمجھو کوئی بے نماز ہے تے فرق نہیں پہندا, مت سمجھو کسی نے قرآن پڑھایا تے فرق نہیں پہندا, مت سمجھو کوئی ایس ایچ اے, ایس ایچ او, ایم پی اے, ایم این اے, جنرل, کرنل, وزیر عہدہ لے کے کسی تے ظلم کرے تے کبھی میرے تے فرق نہیں پہندا. مت سمجھو کوئی بندہ کسی تے ٹھگی کر کے خیانت کر کے او دا معاملہ اگے پیچھے کر کے کبھی میرے تے فرق نہیں پہندا. بیٹا فرق والا اجے دن نہیں آیا. پھر میں دعا کرنا میں نے کہا اللہ حق والیاں دے حق واپس کرن دی توفیق عطا فرما دے. فرمایا یوم ینفخ فی الصور ونحشر المجرمین یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم. شیخ صاحب جیڑے بندے دے اندر آیتاں اتر جانو چگلیاں کتھے کردا جے, او غیبتاں کتھے کردا جے, او کسے نو تکلیف کتھے دیندا جے, او کسے دیاں عزتاں تے حملے کتھے کردا جے. فرمایا یوم ینفخ فی الصور ونحشر المجرمین یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم الا عشرا. میں دعا کرنا سونی جی آمین کہہ دے میرے اللہ اینا ذلتاں تو بچا کے اللہ سانو نور دے ممبر عطا فرما دے. اللہ ساڑھے چہریاں نو نور و نور فرما دے. حضرات عزیز وقار نبی کل کائنات امام الانبیاء علیہ السلام نے ایک اور بھی گل دسیے. آقا فرمان دے نے من ظالم قید شبرن, تو جو کرے ہو من ظالم قید شبرن توقہو من ارض سبعین. پیغمبر فرمان دے نے جن نے کسے دے ایک گھٹ پلاٹ تے بھی قبضہ کیتا. ادھر ویکھو ایک گھٹ پیڑی تے بھی قبضہ کیتا, ایک گھٹ پلاٹ ہن لوگاں دے پلاٹاں تے قبضہ کر کے کہنا ہے کہ مینوں فرق نہیں پیندا. کوئی حق اگر کسے بندے دے پلاٹ بہن دا پلاٹ ہوئے, بھائی دا پلاٹ ہوئے, کسے بیوہ دا پلاٹ ہوئے, کوئی بندہ کسے دی ایک گھٹ زمین تے قبضہ کر کے کہندا ہے نا مولانا مینوں فرق نہیں پیندا, او پتر فرق پین والا دن نہیں آیا. نبی پاک نے فرمایا ایسے بدبخت نو قیامت والے دن اللہ 7 زمیناں دا توق پہنائے گا. خوسف بہی یوم القیامہ فی ارض سبعین. فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کل قیامت والے دن 7 زمینہ تک اس بندے نو تھلے تنسایا جائے گا. تو کہنا فرق نہیں پیندا. فرمایا وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. لو جی خطبہ ختم ہو گیا, میں نماز کھڑی کر لگا, آخری گلاں سن لو. میں صرف اتنا ہی جو تانوں دسن واسطے آیا. نیکیاں کردے رہیا جے, نمازاں پڑھدے رہیا جے, قرآن پڑھدے رہیا جے, ادھر دیکھو لمے لمے سجدے کردے رہیا جے. اور ویڈیو لوگاں دے حق واپس. بیٹا کسے دی مل فیکٹری دکان چو گلے چو چوری نہیں کرنی. بیٹا اگر اللہ پاک کوئی پوسٹ دوے, کوئی عہدہ دوے, پہلی تے گل ہے ذمہ داری قبول ہی نہیں کرنی. ورکر بن کے عام نارمل شہری بن کے زندگی بسر کرو. تے بیٹا جی اللہ کوئی پوسٹ دوے, طاقت دوے تے نشے چ مست نہیں ہونا. پھر انصاف کرنا ہے, پھر عدل کرنا ہے. کیوں تسی کی سمجھ دیو نعوذ باللہ الیاذ باللہ حضرت عمر ویلے راتاں نو اٹھ کے ایویں کشت کر دے رہے نے.
ساری رعایا ستی ہوندی سی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بازاراں دے اندر گشت کر رہے نے، مصلیاں تے بہ کے رو رہے نے، اپنی رعایا دی خیر منگ رہے نے۔ حضرات ذی وقار پیغمبر فرماندے نے جس بندے نے ایک بلشت بھی کسے دی زمین تے قبضہ کیتا ہوئے گا، کل قیامت والے دن 7 زمیناں دا توق انہوں پہنا دیتا جائے گا۔ اور یہی قرآن کہہ رہے ہیں یوم ينفخ فی الصور ونحشر المجرمین یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم الا عشرا۔ آؤ میں کو اور بھی آخری حدیث تو انہوں سنا دینا۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یحشر المتکبرون یوم القیامہ کا امثال الذر۔ پیغمبر علیہ السلام فرماندے نے جڑے بندے دنیا تے ادھر ویکھو میرے دیکھو تسی تکبر کر دے رہے ہون گے، پیسہ ملیا اوقات ہی بھول گیا، عہدہ ملیا اوقات ہی بھول گیا، شان ملی اوقات ہی بھول گیا۔ فرمایا جڑے بندے دنیا تے تکبر کر دے رہے ہون گے نا، کل قیامت والے دن اللہ پاک انہوں کیڑیاں جیسا وجود عطا کرن گے۔ انی آکڑے دے اندر بھری ہے، بڈھی ماں دا حیا نہیں، بڈھے باپ دا، اور محلے دار دا حیا تے دور دی گل ہے، انہیں کدی عزت نہ باپ نو بھی نہیں بلایا۔ انہاں جوانی دا نشہ ہے، یارانے دا نشہ ہے، دوستی دا نشہ ہے، سوشل میڈیا دا نشہ ہے، رشتہ داراں نو نہیں انہیں کدی عزت نہ بلایا۔ فرمایا جنہ وڈا بندا رہا ہوئے گا نا قیامت والے دن انہاں ذلیل کر کے شکل مرداں والی ہوئے گی۔ میری گل سن لو، فرمایا فی صور الرجال، شکل مرداں والی ہوئے گی، شکل عورتاں والی ہوئے گی، لیکن وجود اللہ کیڑیاں والے عطا کرے گا۔ پھر سن لو یحشر المتکبرون یوم القیامہ کامثال الذر فی صور الرجال۔ پوت گل مگی ہو میری، ادھر وے شان ملے ہی نا، لف جا چک جا پتر، تابعہ دار بن، نافرمان دی بھی کوئی زندگی ہے، بدتمیز بد لحاظ انسان دی بھی کوئی زندگی ہے، منہ پھٹ زبان دراز گالم گلوچ کرنے والا انسان تے ڈٹر رہے۔ فرمایا انا فرق نہیں پیندا، اجے فرق پین والا دن نہیں آیا۔ اللہ فرماندے نے اسی تیری ٹکا بوٹی کر دینی ہے، تیری چمڑی ادھیڑ کے رکھ دینی ہے، تو انا فرق نہیں پیندا۔ اے میں گلاں ہی تواڈے نال پتہ کیوں کرنا؟ شیخ صاحب مینوں ایک نیک بندے نے کہا یار شیخ میں تواڈے وظیفے بھی کرنا وا تے میں اللہ کو ڈردا بھی بڑا وا تے میری روٹی بوٹی بھی ایڈی کوئی نہیں چلدی، تے میرے کول ایک میرا یار آیا تے مینوں کہن لگا چھڈ نمازاں چھڈ قرآن، میں کچھ بھی نہیں کردا، ٹھگی ٹھگی بھی کرنا، ویکھ لا میرے کو گڈی بھی ہے تے میرے کو کوٹھی بھی ہے۔ دیندار بندے نے کہندا چھڈ میرے کول گڈی بھی ہے تے کوٹھی بھی ہے، مینوں تے کوئی فرق نہیں پیا، میں تے کوئی نہیں نمازاں۔ او پتر فرق پین والا دن ہی نہیں آیا، یوم الفرقان نہیں آیا، یوم التغابن ہار جیت دا دن نہیں آیا، اور بیٹے یوم الحسرت نہیں آیا۔ بابا جی آخری گل سنا کے گل ختم کراں، جگاں دے پیر آپ دے حبیب علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن بڑے بڑے نیکوکار بندے آن گے، لیکن جدوں ویکھن گے نا اللہ نے بڑے بڑے تخت لائے نے، بڑے بڑے پروٹوکول نے، بڑے بڑے درجے نے تے بڑے بڑے رتبے نے۔ نبی علیہ السلام فرماندے نے بندہ کہے گا کہ اگر میں جمن تو لے کے مرن تک سجدے چوں سر نہ چکدا تے میں پھر بھی اللہ پاک دی بندگی دا حق ادا نہ کر سکدا۔ نیکا مال کر دے رہا جے، نیکیاں کر دے رہا جے، رب کولوں ڈر دے رہا جے، ورنہ میرے پیارے بھائیو قیامت والا دن بڑا ذلت والا دن ہے، قیامت والا دن بڑا رسوائی والا دن ہے، قیامت دا دن اصل فرق والا دن ہے، قیامت دا دن اصل ہار جتن والا دن ہے۔ سونی جی دعا نہ کراں اللہ قیامت والا دن بغیر حساب دے جنت عطا کر دے۔ جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، فاسق فاجر رول دے رسن ذلتاں دے مارے۔ جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، عیسیٰ موسیٰ چپ کر جاون تے لمیاں داڑیاں والے۔ تے میں دعا کرنا میرے اللہ قیامت دی ذلت تو بچا کے تے بغیر حساب دے جنت دا مہمان بنا دے۔
کوشش کریو منگیو نہ. او پتر اے منگن والی عادت بھی بڑی بھیڑی ہے. ہاں کوئی واقعتاً بندہ معذور ہو جائے محتاج ہو جائے نا پھر بھاجی بندہ مانگ سکتا ہے, ورنہ نبی پاک نے فرمایا جنہوں منگن دی عادت ہے کل قیامت والے دن اللہ دی بارگاہ جو دے چہرے تے گوشت دی ایک بوٹی بھی نہیں ہوئے گی. چھلنی کر رہا ہوئے گا اپنے آپ نو, اپنیاں بیویاں, اپنیاں بیٹیاں, اپنیاں بھیناں, اپنیاں ماواں انہاں دے زیورات دیاں زکاتاں دیندے رہا جے, ورنہ فرمایا انہاں دیاں پچھانیاں بھی داگیاں جان گیاں, انہاں دیاں پشتاں بھی داگیاں جان گیاں. تو کہنا فرق ہی نہیں پیندا. حالاں میرا موضوع اج کچھ اور سی, صحیح گل جے, لیکن جدوں نے مینوں گل سنائی نا میں کہا یار یہ تے گل بڑی زہر دا اثر کردی. شیطان تے واقعی دال آ جاندا یار یہ نمازاں بھی نہیں پڑھدا, ڈردا بھی نہیں, حرام بھی کھاندا ہے, بے دین بندہ ہے, گڈی ادے کولے کوٹھی ادے کولے, تے چھڈو میں نمازاں پڑھ کے کی کرنا ہے. اور بیٹا اصل جینا اللہ دی جنت دا جینا. اے تے دارالامتحان ہے, امتحانی سینٹر چ بیٹھے ہیں, اے یوم الفرقان نہیں. فرمایا وَقَدْ آتَيْنَاكَ مِن لَّدُنَّا ذِكْرًا مَنْ أَعْرَضَ عَنْهُ فَإِنَّهُ يَحْمِلُ يَوْمَ الْقِيَامَةِ وِزْرًا خَالِدِينَ فِيهِ وَسَاءَ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ حِمْلًا يَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا. انشاءاللہ بڑا فرق پوے گا اس دن. سجدے تھوڑے جے لمے کر, تلاوتاں ہور بہتر کر, اور بیٹے مسجداں بنا, مدرسے بنا, جتھے بھی دین دا کم ہوندا نا اگے لگ جا. انشاءاللہ الرحمن تینوں بڑا فرق نظر آئے گا جدوں تو نبیاں دے نال کھلوتا ہوئے گا, جدوں تو ولیاں دے نال کھلوتا ہوئے گا, جدوں تو صحابہ دے نال کھلوتا ہوئے گا. یار ایک دعا نہ کر دیں جی سونی جی آمین کہو. مرکز بلال چ بیٹھے ہیں, اللہ سیدنا بلال دا ساتھ عطا کر دے. رنگ دا کالا ہے پر اللہ دی قسمیں ہن سبحان اللہ پاویں کہہ لیو میرا بلال رنگ دا تے کالا ہے پر چہرہ نور نہ انج چمک رہا ہوئے گا جویں 14ویں رات دا چن چمکدا ہے. اللہ سیدنا بلال نال حشر فرما دے, اللہ سیدنا عمر نال حشر فرما دے, اللہ میریاں بیٹیاں ماواں دا سیدہ عائشہ دے نال حشر فرما دے. اللہ پاک سانو قیامت دیاں ذلتاں تو محفوظ فرما دے, اور الہ العالمین سانو ذکر والی, فکر والی, ایمان والی, تقوی والی اللہ زندگی نصیب فرما دے. شورے تے میں تانوں یہی کہا نا, نیک ہونا بڑی وڈی جت جے. روزانہ قرآن پاک پڑھنا, پاویں ایک صفحہ پڑھو, روزانہ نفل پڑھنے نے پاویں 2 نفل پڑھو. پہلے تو اڑا سجدہ اگر 3 منٹ دا ہے نا, آج تو بعد اپنا سجدہ 7 منٹ دا کر دیو, 5 منٹ دا کر دیو, بڑا فرق پیندا ہے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے, اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے, اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا, ذرا اچھی بولی نہ تو رہنا. اللہ وضو دی حالت موت دے دے. اللہ انہاں تازے تازے روزے رکھے نے, اللہ انہاں وضو دی حالت موت دیں, اللہ انہاں سجدے دی حالت موت دیں. انہاں دے جڑے پیارے فوت ہو گئے نے اللہ جنت والا مقام عطا کر دے, اللہ قرآن والا بنا دے, اللہ مسیت والا بنا دے, اللہ ساڑے بچیاں نو اللہ اپنے دین دا امام بنا دے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.